امام الانبیاء سرور عالم فخر عالم صلی اللہ علیہ وسلم کی حدیث شریف میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، سرکار نے فرمایا میرے محبوب انج اعلان کر دے بادشاہاں دا بادشاہ میں ہاں اور بادشاہاں دے دل تے قبضہ بھی میرا ہے۔ کن نے فرمایا؟ رب نے فرمایا کہ میرے حبیب اپنی امت تے میری مخلوق اعلان کر دے بادشاہاں دا بادشاہ میں اور بادشاہاں دے دل تے قبضہ بھی میرا وے، میں جو چاہنا وا کر سکنا وا، میں جو چاہنا وا کر سکنا۔ سرکار نے فرمایا، رب فرماندا ہے اعلان کر دے میری مخلوق کے اندر کہ اے میری مخلوق جدو تسا میری اطاعت تے میری فرما برداری کرو گے میں تواڈے بادشاہاں دے دلاں دے اندر رحمت اور شفقت پا چھڈاں گا۔ کہ فرمایا جدو میری مخلوق میری فرما برداری تے میری اطاعت کرے گی تو میں انہوں نے بادشاہوں دے دل کی پاواں گا؟ او ستیو بولو بولو کی پاواں گا؟ شفقت تے رحمت پاواں گا۔ کی پاواں گا؟ اچھی بولو۔ اوے ایم پی آکھے نا ذرا میرا نعرہ لاؤ تے اساں اچھی وانا لانے، سرکار دا فرمان ہے۔ رب نے کی فرمایا؟ شفقت تے رحمت پا چھڈاں گا جدو تساں میری اطاعت تے میری فرما برداری کے مطابق زندگی گزارو گے۔ رب نے فرمایا جدو تساں زندگی میری نافرمانی کرو گے میرے اطاعت کے مطابق نہیں گزارو گے میں تواڈے بادشاہاں دے دل سخت کر دیواں گا اور بادشاہاں دے طرفوں تانوں سخت ترین عذاب پہنچے گا۔ آج پہنچے منگیائی کی صورت ہے کہ نہیں؟ بولو۔ اگلی گل دا لبے لباوا سا جڑا حدیث سنان دا مقصد سی، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، رب فرماندا ہے بجائے بادشاہاں دے بد دعا کرن دے تو میرے ذکر والے آ جا، بادشاہاں دے ظلم تو میں چھڑا دیواں گا۔ رب نے کی فرمایا؟ بادشاہاں دے بد دعا کرن تے ٹائم لانا ہی نا، بد دعا نہ کر، میرے ذکر والے آ جا تے بادشاہاں دے ظلم تو میں جان چھڑا دیواں گا۔ جان بد دعا نال نہیں چھڑدی، کدے نال چھڑنی ہے؟ بولو۔ اللہ دے ذکر نال۔ اللہ دے ذکر اپا کرنا کو نہیں تے بادشاہ جان بھویں گنجے آن بھویں مران آوے بھویں زرداری آوے بھویں کوئی بیماری آوے کوئی آوے جان نہیں چھٹ سکتی۔ اے نا عمران دا ظالم سی تے گنجے بہت چنگے نے، اے او دا بھی پیو نکلے نے۔ انہاں توقع نہیں رکھنی، اے گنجے جڑے سارا دے پیو نکلے نے۔ من رکھیں جان چھٹ جانی ہے اور جان او دی چھٹنی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما گئے نے لکھ بد دعا کر، لکھ بد دعا کر۔ سرکار نے فرمایا بد دعا دی بجائے رب فرماندا میری مخلوق نو کہ میرے ذکر والے آ جاوے، میرے ذکر والے آ جاوے بادشاہاں دے ظلم تو میں رب بچا لواں۔ آواں گے ذکر والے کہ نہیں؟ چلو پتہ چل جائے گا آسا ٹائم کنے کے نماز پڑھنے واسطے آنا۔